کہ رو کے کہنے لگی بابا مرینا میں تے تیریاں راواں بیختی رہی ہوں تے بابا مرینا میں تے تیریاں اڈیکاں کر دی رہی ہوں تے بابا مرینا کہ میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آواگی تے بابا مرینا میں کھلونے بھی نہیں مگدی بابا مرینا میں جوڑے نہیں مگدی بابا مرینا میں ناؤن کے بھی نہیں جانا عرض کی تھی سونے ترس نہ آیا میں مٹی پاندہ رہا بابا بابا کر دی رہی اللہ رب العزت دی حمد و ثنا توبہ درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزام نبی اکرم شفیع معظم تاجدار بطخہ سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ پڑھنے دا شرف حاصل کیتا اللہ رب العزت نے ارشاد فرمایا للہ ملک السماوات والارض فرمائے زمین اور آسمان دے سارے ملک اللہ دے واسطے یعنی انہا دا مالک اللہ یخلق ما یشاء فرمایا جو چاہے پیدا کر دے تخلیق فرما دے یہب لمن یشاء اناثا و یہب لمن یشاء الذکور فرمائے چاہے تو بیٹی عطا کر دے چاہے تو بیٹے عطا کر دے اس آیت مبارکہ دے چند الفاظ دے اندر اللہ رب العزت نے اپنی قدرت کاملہ اپنی ملکیت دا اظہار فرمایا اور ارشاد فرمایا کہ میں سارے ملکاں دا مالک اور ارشاد فرمایا کہ یخلق ما یشاء جو چاہاں تخلیق کر دے اور اللہ جو بھی تخلیق کر دے ما خلقت ھذا باطلا کوئی بھی چیز ایسی اللہ تخلیق نہیں کردا کہ جدی ضرورت نہ ہوئے فعل الحکیم لا یخلو عن الحکمہ حکیم دا کوئی کم بھی حکمت خالی نہیں ہوندا اللہ نے جو بھی تخلیق کیتا ہے وہ دا کوئی نہ کوئی مقصد گرامی قدر حضرات اس آیت مبارکہ چا اللہ نے ارشاد فرمایا کہ یہب لمن یشاء اناثا و یہب لمن یشاء الذکور چاہاں تے بیٹیاں دیواں تے چاہاں تے بیٹے عطا کراں بیٹی اور بیٹا دینا اللہ دے اختیار چند روز قبل تو سا میڈیا دے ذریعے سنیا بھی پڑھیا بھی اور دیکھیا بھی کہ میاں والد ایک نوجوان نے اپنی بیٹی نو اور چند دن دی بیٹی نو گولیاں مار کے اس واسطے قتل کر دیتا کہ بیٹا کیوں نہیں پیدا ہوئی پورا معاشرہ اس دکھ دی وجہ تو بہت افسردہ رہا ہر صاحب اولاد دا دل دکھی تو قرآن مجید فرقان حمید اس آیت مبارکہ تو آج میرا دل کر دے میں آپ احباب دے سامنے بیٹی دی شان بیان کر رہا کہ اسلام دے اندر بیٹی دا کی مقام تاکہ وہ لوگ جنہوں نے بیٹی دی قدر نہیں حالانکہ وہ بہت تھوڑے لوگ نے چند لوگ مگر انہاں لوگاں تک بھی دین دا اصل پیغام پہنچ جاوے دور جاہلیت اگر انہاں دے اندر کوئی رسم باقی ہے تو وہ بھی اللہ کریم کرے کہ وہ دھل جاوے
اور دین اسلام دا جڑا پیغام بیٹیاں دے متعلق ہے اسی انہاں لوگاں تک پہنچا دی تاکہ ساڈا بھی حصہ اس عمل خیر دے اندر رہ جاوے اس آیت مبارکہ دا غور کریے اللہ نے ارشاد فرمایا یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور فرمایا اللہ جنوں چاہے بیٹیاں دے تو جنوں چاہے بیٹے دے لوگ رب کو پتر مانگنے بھی چاہیے نبیاں بھی مانگے پر قرآن مجید وچ اللہ نے بیٹی دا ذکر پہلے کیتا تے پتر دا ذکر بعد وچ فرمایا فرمایا اللہ جنوں چاہے بیٹی عطا کرے تے جنوں چاہے بیٹے عطا کرے بیٹی دا ذکر اللہ نے بیٹے دے ذکر تے مقدم رکھیا اور جدو سرور کائنات دی واری آئی تے بیٹی دی شان میرے نبی نے انج بیان کر دیتی قرآن اچ بھی اللہ نے بیٹی دا ذکر پہلے تے پتر دا ذکر بعد اچ کیتا نبی پاک نے فرمایا باپ جدو باہر تو کوئی چیز گھر لے کے آوے تے بچے تے تقسیم کرے تے نبی پاک نے فرمایا پہلے بیٹی نو دیوے تے پھر بیٹے نو دیوے اس مقام سے بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بیٹی نو بیٹے تے مقدم رکھے قرآن مجید فرقان حمید اندر اللہ رب العزت نے بیٹیاں دے متعلق کئی مرتبہ وضاحت فرمائی گرامی قدر حضرات چونکہ معاشرہ عرب دا جاہلیت دا نبی پاک دی آمد تو پہلے بیٹیاں نو زندہ ہی دفن کر دیتے اور پتر پال لیندے بیٹیاں نو آر محسوس کیتا جاتا مفسرین فرماندے نے کہ اگر کسی دے گھر بیٹی دی ولادت یا بچے دی ولادت دا وقت آندہ سی پھر وہ پہاڑاں چ چلا جاندہ سی غلام نے جا کے اگر پیغام دینا کہ تیرے گھر پتر پیدا ہویا تو وہ شہر چ واپس آ جاتا سی اور اگر پیغام ملنا کہ تیرے گھر بیٹی پیدا ہوئی اور باپ کئی دن تک اپنے گھر واپس نہیں سی آتا بیٹی نو آر محسوس کیتا جا رہا بیٹی نو کم تر چیز سمجھیا جا رہا تاریخ دی کتب وچ لکھے کہ دور جاہلیت دے اندر عرب دے اندر اے رسم کدو شروع ہوئی بیٹیاں نو دفن کرنا کیوں شروع کیتا قبیلہ ربیہ اور مضر عرب دے دو بڑے معروف قبیلے سن قبیلہ ربیہ دے اندر ایک سردار او دی جوان بیٹی رات نو کسی قبیلے نے اس قبیلے تے حملہ کیتا انہاں دے لوگوں نو قتل کر کے تو سردار دی جوان بیٹی نو اٹھا کے لے گئے کافی دیر دے بعد جدو قبیلے اندی دونوں دی صلح ہوئی کہ سردار نے مطالبہ کیتا کہ میری بیٹی واپس کرو سارے لوگاں دے سامنے جدو بیٹی نو پیش کیتا گیا کہ باپ نے بیٹی نو پوچھیا کہ بیٹی تو میری بیٹی ہے میرے گھر واپس آنا چاہنی ہے یا اتنے دیر جی دے کل تو گزاری ہے خود کو رہنا چاہنی ہے بیٹی نے بھارے مجمع کہہ دیتا کہ بابا میں جدے نال اتنا وقت گزارے میں ہون باقی زندگی خود نال گزارنا چاہنی بیٹی تو چلی گئی مگر قبیلہ ربیہ جو سردار نے واپس آکے حیا محسوس کی تھی انہیں قبیلے چے اعلان کر دیتا کہ آج تو بعد جدی بیٹی ہوئے انہوں زندہ ہی دفن کر دیتا جاوے تاکہ کسی اور دی بیٹی اس طرح دی حرکت نہ کرے آہستہ یہ رسم پورے عرب دے اندر پھیل گئی لوگ بیٹیاں کو دفن کرنا ناز محسوس کر دے یہ محسوس کر دے سن کہ باپ اپنی اولاد کا مالک چاہے تو زندہ رکھے چاہے تو قتل کر دے اور مفسرین نے اس تک فرمایا کہ اگر کوئی اپنی بیٹی نو زندہ رکھنا چاہے تو اس طرح زندہ رکھ دا سی کہ اپنی بیٹی نو کپڑے نہیں پہناندا بلکہ انہوں بکری یا کسی
بھیڑ دی کھل پہنا کے ہاتھ چ چھڑی پکڑا کے تے اجڑ بکریاں دا دیکھ نو جنگل چ ٹور دیندا ہے کہ جا کے تے بکریاں چار تاکہ کو میرے بیڑے چ بیٹی نو ویکھے نا بیٹی سارا دن جنگل چ جانور چراوے گھر وچ بکریاں رہن بھیڑاں رہن کتے رہن او برداشت نے مگر بیٹی بیڑے چ برداشت نہیں اصلا او خلید معاشرہ ہو گیا گرامی قدر حضرات مگر ایوی کتابہ چ لکھے ہے کہ سارا معاشرے دے اندر چند لوگ ایسے بھی سن جڑے اس دور دے اندر بھی بیٹی نہ پیار کر دے انہاں دا تذکرہ بھی کتابہ چ ملتا میں عرض کر دینا بیٹی نو قتل کرن دیا وجوہات چ ایک وجہ تے ایسی کو بیٹی نو آر محسوس کر دے سن یعنی کسے دا سسر بننا یا سالہ بننا بچیاں دا ماموں بننا اے رشتے اونا واسطے شرمندگی دا باعث سمجھے جاندے سن وہ کہندے سن کہ نہ بیٹی ہوئے تے نہ میں کسے دا سسر بنا نہ میرے بیٹے کسے دے سالے بنن نہ او ماموں تے نانا کہہ کے پکارے جامن ایک وجہ بھی سی بیٹیاں نو قتل کر دی کہ تنگ دستی دی وجہ تو کہ غربت سی لوگ سمجھ دے سن کہ اگر اولاد زیادہ ہوئے گی تو اسی انہوں نے کھلاواں گے تو بیٹیاں نو قتل کر دیو بیٹیاں نو اس واسطے پال دے سن کہ ایک کما کے لے آمن گے تو زندگی دا روزگار چلے گا انسان اولاد نو جدو پال دے بیٹے نو کسے لالچ نہ پال دے کہ جوان ہوئے گا کمائی کرے گا مگر بیٹی نو تے اللہ دی رضا بھی پالیا جاندہ ہے اس واسطے اندے پالن دا ثواب دا تذکرہ بھی کتابہ چا زیادہ حضور نے فرمایا اللہ کریم نے قرآن مجید کے ارشاد فرمایا وَلَا تَقْتُلُوا أَوْلَادَكُمْ خَشْيَةَ إِمْلَاقٍ اللہ نے فرمایا تنگ دستی دے خوف دی وجہ تو اولاد نو قتل نہ کرو اصول بنا دیتا کہ وَلَا تَقْتُلُوا أَوْلَادَكُمْ نہ کرو اولاد نو قتل اللہ فرماتا نحن نرزقهم وَإِيَّاكُمْ اللہ فرماتا جب میں تینوں رزق دے سکنا تینوں نہیں دے سکتا اللہ ارشاد فرماتا ان قتلہم کان خطئا کبیرا اللہ فرماتا انہاں دا قتل بہت بڑا گناہ ہے بہت بڑا گناہ ہے وہ باپ جنہیں آج بیٹی نو قتل کر دیتا اور صرف ایک باپ ہی نہیں اخبارات بڑے پرے ماضی دے بھی ان واقعات کہ باپ نے اپنی بیوی نو طلاق اس واسطے دے دی تھی کہ انہیں بیٹی نو جنم کیوں دیتا بیوی نو بھی قتل کر دیتا تے بیٹی نو بھی قتل کر دیتا واقعات نال بھریاں پڑیا اخبار مگر گرامی قدر حضرات جدو آئینہ قرآن مجید اسلام دیوالی اللہ نے سارے قانونی پرانے بدل کے رکھ دیتے سارا کچھ تبدیل ہو گیا اتنا تو ہنو او معاشرہ سنائے جنہ نبی پاک دی آمد طیبات تو پہلے دا معاشرہ یہ اندر دیگر بھی کئی کباہتانے اگر میں صرف یہ عرض کرا کہ مطلق عورت دی کتنی عزت سی اس معاشرے دے اندر تو وہ ایک علیحدہ عنوان ہے میں آج صرف بیٹی دے تذکرہ ساری تقرینوں آپ احباب تک پہنچانا چاہ رہے ہیں تو بیٹی دی کوئی قدر نہیں اس معاشرے دے اندر بیٹی نو انسان سمجھا نہیں جا رہا بیٹی دی چیخو پکارنوں کو سنن والا ہی نہیں گرامی قدر حضرات بیٹیاں اپنے ہی باپ دے ظلم دے ہتھوں قتل ہو رہی ہیں اللہ نے قرآن مجید کے اندر پھر فرمایا وَإِذَا الْمَوْعُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ اللہ فرما قیامت نے بچی اپنے باپ دا گریبان پکڑ کے پوچھن گیا بابا مینوں کیوں ماریا سی اس دن باپ کو کوئی جواب نہیں ہوئے گا کوئی جواب نہ دے سکے گا باپ گرامی قدر حضرات پھر جدو آئے کملی والے ان تو آنو سبحان اللہ بولنی پوے گی بھائی
میں تھوڑی ساری تاریخ تو انہوں جہلیت دور دی سنائیے ہن آؤ اس نوری دور دا ذکر کریے جدو کملی والے تشریف لکھے آئے میرے آقا علیہ السلام نے کس طرح بچیاں دا بھرب رکھ لیا اسلام تو آمن تو پہلے چند لوگ سن جڑے بیٹیاں نال پیار کرنے والے انہاں وچوں حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ دے چچا عمر بن نفیل ان ہاں دا بھی تذکرہ کتابہ چا مل دے کہ انہاں نے پتہ چلنا کہ فلاں گھر دے اندر بیٹی پیدا ہوئی تے عمر بن نفیل نے جا کے او دے باپ نو کہنا کہ بیٹی نو قتل نہ کری اے دے بچپن تو لے کے جوانی تک جتنا خرچہ ہوئے گا میں دے مانگا اے دے شادی دے اخراجات بھی میں برداشت کرانگا انہوں نے کئی بچیاں نو اس باز دے اپنے باپ دے ظلم تو چھڑا لیا مگر اے او بچیاں جنہ دے باپ اپنی غربت دے تنگ دستی دی وجہ تو انہوں نے قتل کر دے سن اور جڑے بچی نو عیب یا آر محسوس کر کے قتل کر دے سن او اس بات نو بھی نہیں سن تسلیم کر دے کہ سانو کو خرچہ دے بے ساڑی بیٹی قتل ہومن تو بچ جاؤ او ضرور قتل کر دے سن کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم دی بارگاہ ایک دن ایک شخص آیا عرب دا ایک بڑا مشہور شاعر گزرے فرزدق او دا دادا سی اے دا نام سی سا بن ناجیہ نبی کریم علیہ السلام دی بارگاہ چاہیا تے کہنے لگا یا رسول اللہ میں کلمہ تے پڑھ لے آئے مگر کیا جڑیاں نیکیاں تے جڑے اچھے کم میں کلمہ پڑھوں تو پہلے عالم جہلیت دے اندر کیتے سن کیا انہاں بھی منوں کوئی ثواب ملے گا حضور نے فرمایا پہلے کو غلط سنا تو کم کیڑے کردا رہے انہیں تذکرہ کیتا عرض کیتی یا رسول اللہ میریاں 2 اونٹنیاں گواچ گئیاں میں انہوں نے ڈھونڈن واسطے اپنے اونٹ تے بیٹھ کے تے پہاڑاں چ گیا شام ہو رہی تے اندھیرے وچ میں دیکھا کہ دور ایک چراغ جلدا نظر ہی آیا عرض کیتی سونیا میں پہاڑی دی چوٹی تے گیا تے میں دیکھا کہ ایک وڈیرا یا بزرگ بیٹھا ہے میں دے قریب بیٹھ کے پوچھا کہ بابا جی میری اونٹنیاں گواچ گئیاں تو انہوں ملیاں ہون بابا کہنے لگے جی تیری اونٹنیاں میرے کول ہی نے کئی دن گزر کے میں سنبھال کے رکھیاں نے اندروں عورت دے رون دی آواز آئی میں پوچھا عورت کیوں رو رہی کہنے لگا پوچھ کے دسنا تے آواز دے کے اندر کہنے لگا جے تے بیٹی پیدا ہوئی ہے تے قتل کر دے وانگا جے پتر پیدا ہویا تے پھر میں زندہ رکھاں گا پوچھیا بابا جی سٹوری تے کہانی کی ہے کہنے لگا اندر بچی بچے دی ولادت دا ویلے میں بیٹیاں پسند نہیں کردا اگر بیٹی پیدا ہوئی تے قتل کر دے مانگا پتر ہویا تے رکھ لواگا اندروں آواز آئی بیٹی پیدا ہوئی ہے بابا اٹھا لگا بچی نو قتل کرنے واسطے فرزدق دا دادا کہندہ یا رسول اللہ میں اس بابے نو آکھیا کہ 2 اونٹنیاں بھی تو رکھ آجڑے اونٹ تے بیٹھ کے میں آیا اے بھی رکھ بیٹی نو ماری نہ قتل کری بیٹی نو عرض کی تھی یا رسول اللہ نے میری گل مان لے میں اپنے سینے چس ویلے جڑی خوشی محسوس کی تھی نا اس دن تو میں فیصلہ کر لیا ہن میں کسی دی بیٹی نو زندہ دفن نہیں ہون دے وانگا عرض کی تھی یا رسول اللہ پھر میں نے جدو پتہ لگنا نا کہ کسی دے گھر بیٹی ہوئی تھے انہیں دفن کر دے نہیں میں 2 اونٹنیاں او اونٹنیاں جیڑا بالکل بچہ دیون دے قریب ہوں دیا سن 10 مہینے دیا گابن کہ ایک اونٹ یا رسول اللہ میں دے گھر لے کے جاندہ سا تے انہوں کہتا سا اونٹنیاں تے اونٹ تو رکھ لے بیٹی نو ماری نا عرض کی تھی یا رسول اللہ میں 2 اونٹنیاں تے ایک اونٹ دیکھے بچیاں بچاندہ رہا نبی کریم نے فرمایا تو کنیاں بچیاں نو بچایا عرض کی تھی یا رسول اللہ میں 360 بیٹیاں نو بچایا صحیح 360 بیٹیاں بچائیاں سونے میں کو ثواب بھی ملے گا اے میں کلمہ پڑھن تو پہلے بچائیاں سن
میرے آقا علیہ السلام نے فرمایا تو دھیاں نو بچاندہ رہا رب تینو ضرور ثواب عطا کرے گا گرامی قدر حضرات اتنا پیار میرے نبی نو بیٹیاں نے نال آئیے جدو پھر سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم تشریف لکے آئے نوجوانوں میں کیڑا رنگ دے و رحمتاں دی نوری چادر تان کے رحمتاں دی نوری چادر تان کے رحمتاں دی نوری چادر تان کے تو وسایا اجڑے آن کے تو وسایا اجڑے اے میرے نال اونے پڑھنا جنہوں لگ دے بھائی کہ واقعی سونے ہی آکے وسایا ہے نہیں تے کری اکھ بند کر کے اس معاشرے دا تصور تے کر یار جدو بیٹیاں دفن ہوندیاں ہون گیاں کملی والے نو کیویں واضح مار دیاں ہون گیاں او بچیاں جنہ دیاں ماما نو سجا سجا کے بھیج دیاں ہون گیاں انہاں ماما دے سینے تے کی بیت دی ہوے گی تو سارے مل کے میرے نال پڑھیے رحمتاں دی نوری چادر تان کے رحمتاں دی نوری چادر تان کے رحمتاں دی نوری چادر تان کے تو وسایا اجڑے آن کے آقا تو وسایا اجڑے آن کے نوجوانوں میرے نبی دی ولادت دا ویلا نہیں آیا مدینہ طیبہ دی وادی سیدہ آمینہ دا بچپن مدینہ طیبہ دے اندر ایک عورت آندی ہے جیدہ نام نوجوانوں کتابہ دے اندر لکھے آئے وہ عورت دا رنگ بھی کالا اکھیاں بھی نیلیاں بہت بڑی نجومی عورتیں نوجوانوں لوگاں دے ہاتھ دیاں لکیراں بے کے تقدیراں دس دی ہے او دا نام سودا بنت زہرا ہے اس عورت متعلق کتابہ جو لکھے آئے جدوں پیدا ہوئی یہ دے باپ نو جا کے غلام نے دسیا بیٹی پیدا ہوئی ہے او دا رنگ بھی نیلا ہے رنگ بھی کالا ہے اکھیاں نیلیاں باپ کہنے لگا جا بیٹی نو دفن کر کے آ میں بیٹی نو ویکھنا ہی نہیں او باپ جڑے اپنی خوبصورت بیٹیاں نو زندہ دفن کر دیں دینے انہوں خیال آیا رنگ بھی کالا ہے اکھیاں بھی نیلیاں نے کوئی منحوس بچی ہے میں ویکھنی نہیں باپ نے آکھیا جا دفن کر کے آ غلام کہندا جڑے ویلے بچی نو گودی چکے لے کے گیا میں قبر بناؤ کے دفن کرن لگیا اچانک ہاتھ پہ گیا بھی تو آواز آئی مارینا اس غلام نے دائیں بائیں ویکھیا کوئی نظری نہ آیا اپنا بہم سمجھ کے دوبارہ دفن کرن لگا پھر آواز آئی نہ ماری اپنا بہم سمجھ کے جڑے ویلے تیسری واری دفن کرن لگیا کرنا چی آواز آئی مارینا نہیں پالی جاندی رکھ جا سی پال لوانگے نوجوانوں غلام نو خیال آیا بچی کوئی نصیبہ والی ہے او غلام اس بچی نو گھر لے کے چلا گیا انو پال کے جوان کیتا اے بچی جدو جوانے ہوئی نوجوانوں جڑے ویلے جوانے ہو گئی بڑیوں کے بہت بڑی نجومی بنی بہت بڑی کہنا بنی ہاتھ دیا لکیراں بے کے تقدیراں دس دیئے کدے کدے مدینے ہوں دیئے کہ لوگ اپنے بچانوں کی تاراں چلے کے کھڑے ہو جاندے نے شور مچ جاندے سودا بنت زہرا آئی ہے ایک دن سیدہ آمینہ پچ پچ پیاں کھیل دیاں نے شور مچ سودا بنت زہرا آئی ہے لوگ اپنے بچے کی تاراں چلے کے کھڑے ہو گئے سیدہ آمینہ بھی کھڑیاں ہو گئی جڑے بلے نبی دی ماں دی باری آئی ہاتھ دیاں لکیراں بے کے کہن لگی لوگوں اے بچی کون ہے
لوگاں نے آکھے دا نا آمینہ وہب بن عبد مناف دی بیٹی ہے کہن لگی ہادہ النذیرہ او تلد النذیرہ کہن لگی میرا علم آخدہ ہے اے بچیا آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے یا آپ نبی بنے گے بولو سبحان اللہ اور جنہیں بڑے ہو کہ میرے نبی دے آؤں دی بشارت دینی سی میرے نبی نے آؤں تو پہلے انہوں دفن نہیں ہون دیتا اجے آئے نہیں پر جنہیں میرے نبی دے آؤں دی بشارت دینی سی انہوں دفن نہیں ہون دیتا میرے نبی نے دسیا میں آکے دھیاں نو کدو دفن ہون دے لگا میں تے اپنی بشارت دین والی نو دفن نہیں ہون دیتا پھر آئے نا جدو میرے آقا پھر بیٹیاں دی لاج نہیں رہ گئی اچھا بولیا جے سبحان اللہ نوجوانوں میں تے یہ کھانگا جس ویلے تشریف لے آیا او کھلے عالم دا والی دھیانوں بھی عزتاں ملیاں تے بھر گئے کاسے خالی کونے دیوالی جدویں آئے میرے نبی نے بیکھا بیٹیاں پیاں زندہ دفنے ہوں دیاں انہیں میرے آقا بیکھا دیاں رو دیاں نے معاشرے دے اندر دیاں پیسے چلیاں انہیں نبی کریم نے اس ویلے بیٹی دیاں شانہ نو بیان کیتا میرے آقا نے فرمایا لوگوں سنو جنہوں اللہ دو بیٹیاں عطا کر دے میں ایک حدیث ہے جب فرما 3 بیٹیاں عطا کریں امام ترمذی نے لکھے آؤ میرے آقا نے فرمایا جنہوں رب 2 بہنہ دے دے میں فرمایا میری سنت سمجھ کے بیٹی تے بہن پالیں انہوں جوان کر کے دی شادی کر دے میں فرمایا قیامت دیاڑے محمد جنت جینا نیڑے ہوئے گا کہ میں شہادت دی انگلی تے نا دی انگلی ہوندی میرے آقا نے فرمایا سبحان اللہ بولو بھائی جدو آئے نا میرے نبی پر بیٹی دیئے شانہ بیان کرنے وہ مدینے دیا تاجدارہ بھرم لکھ لے دیاں دے جلالی صاحب میرے نبی نے فرمایا جدو گھر چیز لے آؤ تے پہلے بیٹی نو دیا جے پھر پتر نو دیا جے کدھرے بیٹی دا دل نہ ٹوٹ جاوے جدو پیو نے دوزخ وال جانے نا میرے نبی نے فرمایا جدو بیٹی پالی ہوئے گی نا تے بیٹی باپ تے دوزخ دے درمیان آڑ بن جائے گی دھیاں پیوانو جن دوزخ اچھ نہیں جامن دین گی میرے نبی نے فرمایا بیٹی آڑ بن جائے گی باپ تے دوزخ دے درمیان سید عالم دے دیوانے ہو جدو میرے آقا نے پھر بیٹی دی شان بیان کی تھی حضور نے فرمایا جنت میرا ساتھی فرمایا گیا الوالد نعمتن والبنت رحمہ فرما پتر نعمت ہوں دینے تیاں رحمت ہوں دیانے بھائی پانی نعمت ہے نا اکھ نعمت ہے نا بازو نعمت ہے نا رزق نعمت ہے نا نعمت دا حساب دینا پینا مولا علی فرماتے نے دنیا ایڈی اوتری شہ نا ایدے حلال دا حساب دینا تے حرام دا گناہ ہے جیڑی بھی نعمت ورت لو او دا حساب دینا پوے گا پر رحمتہ رب کروڑاں بھی کر دے حساب کوئی نہیں پتر نعمت ہوں دینے تیاں رحمت ہوں دیا نے اتھے سبحان اللہ کہنی سے پتر نعمت ہوں دینے تے دھیاں رحمت ہوں دیا نے گرامی قدر حضرات میرے جدو آقا آئے تھے پھر جدو میرے نبی بیٹی دیا شانہ سنائیاں پھر معاشرے چو فرق کی پیا
औलाद वाली एक दिन उमरा करने वास्ते मदीना तो मक्के गए काफिरा ने आखिया 3 दिन की इजाजत देने 3 दिन मक्के रह सकते हो जेड़े वेले मेरे नबी ने 3 दिन मक्के च गुजार ले हजूर मदीने वाल जान लगे एक निक्की जी बच्ची दौड़ के आई उन्हें आके मेरे नबी ने जफा मार लिया ते रो के कहन लगी कमली वाली आओ मैनू भी नाल मदीने ले जो मक्के मेरा कोई नहीं मेरे आका ने गौर करके वेख्या ओ बच्ची कोई बेगानी नहीं मेरे नबी दे चाचा हज़रत अमीर हमजा सैयद शुहदा दी बेटी उमामा है मेरे नबी बेटी नू सीने लगा के रोई जा रहे सरकार रोई जा रहे बेटी कहन लगी मेरी अम्मी भी कोई नहीं अबू भी कोई नहीं मैनू मदीने नाल ले जाओ मौला अली जल्दी ना ले के आए अर्ज की थी कमली वाले आओ ये बेटी मैनू दे दियो कमली वाले नू मैं पालांगा हजूर ने फरमाली केड़े रिश्ते नाल पालेगा अर्ज की थी सोने जे अमीर हमजा तो आटा चाचा है मेरा भी चाचा है अर्ज की थी सोने मेरे चाचे दी बेटी लगदी है हजरत जाफर तैयार आ गए कहन लगे कमली वाले आओ ये बच्ची मैनू दे दियो मैं पालांगा मेरे नबी ने फरमाया केड़े रिश्ते दे नाल पालेगा अर्ज की थी सोने मेरे भी चाचे दी बेटी है नाले दी खाला दे नाल मेरी शादी हुई मैं दा खालू लगना वा हजरत ज़ैद बिन हारिसा के आ गए अर्ज की थी कमली वाले आओ ये बेटी मैनू दे दियो मैं पालांगा नबी करीम ने फरमाया केड़े रिश्ते दे नाल पालोगे अर्ज की थी सोने जदू तुसा साहबा नू भाई भाई बनाया सी अमीर हमजा नू मेरा भाई बनाया सी ए मेरे भाई दी बेटी है मेरे आका ने फरमाया जाफर तैयार ये बच्ची दी खाला तेरे घर बसदी है मां दे बाद खाला दा हक होंदा है ये बच्ची नू घर ले जाओ जाके पालो मदरसा लसानियां आने वाले हो मैं कहना ए चाहना वा तेरा कमली वाला नहीं आया ये बच्ची पैदा होंदी है इधरों आवाज आंदी है मैं मारांगा उधरों आवाज आंदी है मैं मारांगा उधरों आवाज आंदी है मैं मारांगा मेरा कमली वाला आया इधरों आवाज आंदी है मैं पालांगा उधरों आंदी है मैं सुभान अल्लाह पहले कहते सन मैं मारांगा तेरे आवा तू सदके जावा कोई कहता मैं पालांगा कोई कहता मैं पालांगा उच्चा बोलो सुभान अल्लाह सारे ना बोलो जिन्होंने बेटियां दी कदर है वो तो बोलो सुभान अल्लाह कुछ मेरे नबी को फिर बेटी दी शान आज कई जालिम एडे सख्त दिल अल्लाह फरमांदा सुम्मा कसत कुलूबुकुम मिन बाद ज़ालिका फहिया कल हिजारति औ अशद्दु कसवा अल्लाह कुरान च फरमांदा कुछ दिल होंदे ने पत्थर नाल भी सख्त पत्थरां चों ते पानी निकल आंदा कुछ पत्थर दिल होंदे ने ओ मियां वाली दा नौजवान जिन्हें अपनी 5-7 दिन दी बच्ची नूं गोलियां मार के कत्ल कर दिता जिसम गोश्त का लोथड़ा दिल नहीं सी ना को पत्थर ही होगा अपनी बेटी गिरामी कदर हज़रात एक दिन नबी पाक इमाम हसन का मुंह कदे इधरों चुमदे ने किधरों इधरों चुमदे ने एक बंदा करीब खड़ा ओदा नाम सी अकरा बिन हाबिस कहन लगा मैं तमीम खानदान दा बनु तमीम कबीले दा मेरे 10 बच्चे ने मैं तो नहीं कदे चुमया मेरे नबी ओदे वल वेख के फरमान लगे मल्लम यरहम ला युरहम हजूर ने फरमाया जेड़ा रहम ना करे ओदे ते रहम भी नहीं किया जाएगा कहने लगा जी मैं ते बच्चे नु कदे चुमया ही नहीं मेरे नबी ने फरमाया खुदा ने तेरे दिल विचों रहम निकाल ही लिया ते मैं मुहम्मद की कर सकदा वा पता लगे औलाद ना मुहब्बत बच्चे ना मुहब्बत उदू की जाती है जो दिल में खुदा ने रहम डालिया हो जिदे सीने में दिल की जगह पत्थर का टुकड़ा हो
وہ پھر اولاد نو انجی معاذ اللہ گولی یا مار دینا تے جے دھی دی شان پوچھنی کو میرے نبی کو لو پوچھے حضرت امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ کو کسی نے دسیا حضور او فلاں بندہ بیٹیاں نو چنگا نہیں سمجھدا امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ دیکھو گئے تھے آپ نے فرمایا ظالمہ تو بیٹی نو چنگا نہیں سمجھدا تینوں نہیں پتا رب نے محمد نو 4 دھیاں عطا کیتیاں نے اللہ نے مصطفیٰ نو 4 بیٹیاں عطا کیتیاں محبوبہ نو او چیز دائی دی جڑی سونی لگ دی ہوئے اللہ نو بیٹیاں نال خبرے کنہ کو پیارے محبوب نو 4 دیتیاں آج کسے دے گھر 1 2 3 4 بیٹیاں ہو جمانا تے کئی لوگ کہندے نے بڑا افسوس ہوا ہے تو آڈے گھر پھر بیٹی پیدا ہوئی بیٹی دے آمد افسوس کرنے والے ظالمہ تو اس نبی دا کلمہ پڑھے جس نبی دے گھر 4تھی بیٹی فاطمہ پیدا ہوئی فرشتے مبارکہ دینا آئے سان نوجوانوں میرے نبی نو اپنی بیٹیاں نہ لینا پیار ہے میرے آقا علیہ السلام دی بڑی بیٹی سیدہ زینب نے ایسی بیٹی ہے جدے نال میرے نبی نو اینا پیار ہے حضور نو اینا پیار ہے میرے نبی اپنی بیٹی دا متھا بھی چوما دینا ہے اپنی بیٹی نو سینے دے نال بھی لگا دینا ہے نوجوانوں ہے اپنی بیٹی دو میرے آقا نے زیور پہنایا اما خدیجہ نے جڑے ویلے اپنی بیٹی نو سونے دا ہار پہنایا تے بیٹی دی شادی کر دی تھی اینا دے شوہر میدان بدر چ قیدی بن کے مدینے آئی صحابہ نے عرض کی تھی کملی والی آؤ انہوں نے کیویں چھوڑنا ہے میرے آقا نے فرمایا جی میں دل کرے آجے کر لو سیدہ زینب نے اپنا سونے دا اوہی ہار بھیجے آؤ عرض کی تھی کملی والی آؤ میرے شوہر نے چھوڑ دے ہو میرے نبی نے جڑے ویلے ہار بیکھے آؤ اپنی زوجہ خدیجہ دی یاد آئی نبی کریم بڑی دیر تک روندے رہے حضور نے فرمایا صحابہ کہ تسی مشورہ دے ہو کہ میں اپنی بیٹی دا دل راضی کر دے ماؤ او دا شوہر بھی چھوڑ دے ماؤ ہار بھی واپس کر دے ماؤ میرے نبی نے بیٹی دا ہار واپس کی جاؤ نوجوانوں جڑے ویلے سیدہ زینب دا انتقال ہویا میرے نبی نے فرمایا مدینے دی عورتوں میری بیٹی نو سونا جیا غسل دیا جے نالے نبی کریم نے اپنی کملی مبارک عطا کی تھی فرمایا میری کملی دا بیٹی نو کفن دیا جے جدو بیٹی دے دفن دا ویلا آیا میرے نبی بیٹی دے قریب بیٹھ گئے تے نالے روئی جان دے نالے فرما دے نہ دیئے تو میری ساریاں تو چنگی بیٹی ہے فرمایا تیرا باپ محمد اج بڑا دکھی آؤ فرمایا لوگوں یہ میری او بیٹی ہے جڑی میرے واسطے بڑی ستائی گئی ہے نوجوانوں بڑی بیٹی نال بھی بکھرائی پیار ہے پر جدوں ساریاں تو چھوٹی دیواری آئی جڑ پہلے حسین دی امی دیواری آئی میرے نبی نے بیٹی دی انج لاج رکھ لئی بیٹی ہوندی ہے لوگ بیٹیاں نو زندہ دفن پہ کر دینے محمد دی بیٹی ہوندی ہے کملی والا اٹھ کے کھڑا ہو جاندہ اے او زمانہ ہے لوگ اپنی بیٹیاں دفن پہ کر دینے کملی والے دی بیٹی ہوندی ہے سونا اٹھ کے کھڑا ہو جاندے او نوجوانوں جتھے کملی والا ہی اٹھ کے کھڑا ہو جائے دسو پیچھے گل بھی کیڑی رہ جاندی ہے حضرت عمر فاروق فرما دینے میں نبی کریم دی بارگاہ سے بیٹھا اچانک سیدہ زہرا آئیاں اٹھ کے میرے نبی نے بیٹی نو سینے دے نال لایا پتہ نہیں میرے آقا نو کنہ کو پیار آیا متھا چمک کے فرمایا بیٹی زہرا فدا کی امی و ابیا فاطمہ فرمایا بیٹی فاطمہ سارے جگ دے ماں پہ میرے تو قربان نے محمد ماں پہ تیرے تو قربان نے بیٹی دی قدر کو میرے نبی کو پوچھے ایک دن حضور گئے سیدہ زہرا دے گھر تے ویکھے تے مولا علی تے سیدہ فاطمہ مسکرا رہے درمیان چ بیٹھ کے فرمایا ہسدا ہی رہو پیوتیاں نو دعاواں دے دے نہ گھر جاواں
تے پیو ہوں تے تیاں نو چاہ بھی کیوں تے چڑھ دے بھائی چلا جائے نا بہن دے سسرال عید دے ابو چلا جائے بیٹی نو سسرال عید دین واسطے یا ملن واسطے جوڑا لے جائے کو کپڑے آندہ پیسے دے آبے ایسی آؤں دیا نا کہ کپڑے دے نال دوپٹے نہ بن کے رکھ لے دیا گھر دے کے فرد نو بکھان دیا نے ابو دے کے گئے ہیں میرا ویر دے کے گئے تے پترہ نو کہن دیا پیسے سنبھال کے رکھے جو میں مران تے میرا کفن میرے پیکیاں دے پیسہ دا پایا جائے انہوں نے پیکیاں دے چاہی بکھرے ہوں دن بھائی فون کر دے بنا کہ باجی آج میں ملن ہونا تے سارے محلے دیاں بیبیاں نے پتہ ہوندہ جو فلانی دے ویر نے ملن ہونا انہوں نے ویران دے چاہ تے پیوان دے چاہی کو بکھرے جے ہوں دن رب کعبہ دی قسم اٹھا کے کہنا اور جب تک بیٹی دے سیر تے باپ دا سایہ روے نا تے بیٹی نو ہے لگ دا میں شہزادی ہوں اپنے آپ نو شہزادیاں سمجھ دیا جب باپ دے سائے سرتے ہوں گرامی قدر حضرات انہوں نے پیوان دے نال چاہی کو بکھر جے ہوں دن اے فیضان مصطفیٰ دی بیٹی دا تے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا آج سارا معاشرہ تے ساڑھا ایڈا ظالم نہیں نا چاند لوگ نے بیچ ظالم علامہ اقبال نے فرمایا وضع میں تم ہو نصارہ تمدن میں حنود تم وہ مسلمان ہو جنہیں دیکھ کے شرمائیں یہود میری ملت دے نوجوانوں سید العالمین صلی اللہ علیہ وسلم نے پھر بیٹی دی انج کر کے لاج رکھی کہ سید ہزارہ پاک رضی اللہ تعالی عنہ دا بچپن ہے پیار سناواں باپ تے بیٹی دا ابو جہل نے حضرت سیدہ فاطمہ الزہرا دے چہرہ انور تے نا معذلہ تھپڑ مار دیتا چھوٹی جی عمرے تے روندیاں گھر آکے نا تے بابا دی گوچ بیٹھ کے رون لگ پئی میرے آقا دے کلو بیٹی روندی تے نہیں نا ویکھی جاندی سرکار سینے لگا کے متھا چمیا پیار کر کے فرمایا بیٹی کیوں پہ روندے ہو عرض کی تھی بابا بنو آج ابو جہل نے مارے تڑپ کے میرے نبی بیٹی دا دکام تے دکھ سن کے ابو جہل نے مارے میری بیٹی نو سرکار بیٹی نو اٹھا کے نا تے حضرت ابو سفیان ہو دو اجے کلمہ نہیں پڑھیا لے گئے ابو سفیان دے گھر فرمایا ابو سفیان تو میرا کلمہ پڑھ یا نہ پڑھ دشمنی اپنی جگہ پر برادری تے ہے نا تو اپنے آپ نو مکہ دا چودری کہلانا ابو جہل نے میری بیٹی دے مٹھے تے میرے چہرے تے تھپڑ مارے ابو سفیان نے کلمہ تے نہیں پڑھیا پر جدو سنیا نا کہ بیٹی نو تھپڑ مارے سید ہزارہ پاک نو نہ لیا تے ابو سفیان ٹر گئے لے کے تے ابو جہل دے گھر ابو جہل نو کہنے لگے کہ چودری بنیا پھرنا تے تینو حیا نہیں ہوندی دیا نو مارنا او ظالمہ جھڑک کے ڈانٹ کے ابو جہل نو تے سید ہزارہ نو کہنے لگے بیٹی مارے دے منہ تے تھپڑ تربیت مصطفیٰ نے کیتی سی سیدہ نے ہاتھ نہیں اٹھایا ابو سفیان نے سیدہ پاک دا بازو پکڑ کے تے آپ دا منہ دے تھپڑ مارے ابو جہل دے سیدہ فاطمہ مسکرا پئیاں پہلے روئیاں سن ابو جہل نے تھپڑ مارے تے مسکرا پئیاں گھر آکے تے بابا دی گود وچ مسکرا کے عرض کی تھی بابا بدلہ پورا ہو گیا ابو سفیان نے میرا بدلہ پورا لے لیا انج کر کے میرے نبی ہاتھ اٹھائے تھے عرض کی تھی اللہم لا تنسى حال ابی سفیان عرض کی تھی یا اللہ ابو سفیان نو پلینا ابو سفیان نو پلینا میرے مولا پھر اوہی ابو سفیان ہے جدو مکہ فتح ہویا تھے اے ابو سفیان نے محمد عربی دا کلمہ پڑھ لیا کیوں مصطفیٰ دی بیٹی تے احسان کیتا سی نا
میرے نبی نے ابو سفیان دا پھر احسان رکھے نہیں، انہیں میری بیٹی نہ پیار کیتا سی، سید العالمین نے پھر احسان دا بدلہ کی دیتا، انہوں امام دی دولت جنت دا وارث بنا دیتا، کیوں بیٹی نہ پیار کیتا نا، انج میرا نبی بیٹیاں نہ پیار کرے۔ نوجوانوں عائشہ صدیقہ ایک دن بیٹھیاں رو رہی ہوں، آقا علیہ السلام اندر آئے فرمایا عائشہ رونی کیوں ہے؟ عرض کر دیا نے کملی والی آؤ، آج کے عورت میرے بیڑے آئیو دے نال نکیاں نکیاں دو بچیاں نے، عرض کی دی کملی والی آؤ، میرے کل ایک کھجور سی، میں کھجور اس بی بی نو دے دی تھی، کملی والی میں بے کے حیران رہ گئی، اس ماں نے ادھی ادھی کھجور دعا بیٹیاں نو دے دی تھی، کھجور اپنے منہ چ نہیں ڈالی، میں اس ماں دا کردار بے کے حیران رہ گئی ہوں۔ میرے آقا نے فرمایا عائشہ اس ماں نے دھی نال جڑا پیار کیتا ہے، اس پیار نہیں بی بی نو جنت لے جانا، انہیں جڑا بیٹی دے نال پیار کیتا ہے۔ نوجوانوں بیٹی دی قدر کوئی نبی کولوں پوچھے، جڑے ویلے نبی کریم دی بارگاہ چ حاتم تائی دی بیٹی قیدن بن کے آئی، او دے سر تے دوپٹہ کوئی نہیں، میرے نبی نے اپنی کملی او دے سر تے رکھ دی تھی، کسے عرض کی تھی کملی والے آؤ اے تے کافر دی بیٹی ہے، میرے آقا نے فرمایا پاویں کافر دی ہے تے کسے دی بیٹی نہ، فرمائے دے سر دے چادر دے کہ آن والی امتیاں بیٹیاں نو دسنا چاہنا ہوں، میں محمد جی اپنی بیٹی دا سر نگا نہیں بیخ سکتا ہوں، سر نگے میں گران دیاں دیاں دے بھی نہیں بیخ سکتا، کسے بیٹی دا سید عالم صلی اللہ علیہ وسلم نے انج بیٹیاں دی لاج رکھی، اے تسا خبارہ چ نہیں پڑھ دے باپ نے گردہ ویچ کے بیٹی دی شادی کی تھی، او باپ دی کمر ہندوری ہو جاندی ہے، کیوں کہندہ میں بیٹی دے ہاتھ پیلے کرنے، آج جڑے فیکٹری چ نوجوان اوور ٹائم لگاندے نے، پوچھو کیوں کہندے نے گھر وچ بہن جوان ہو گئی اوور ٹائم لگانے، پتہ لگیا باپ تے بھائی بیٹی نو تے برداشت کر دے نہیں سن، اے فیضان ہی سارا آمنہ دے لال دا کہ اج باپ دے ہتھاں تے چھالے پہ جاندے نے، گردے بیچ کے بیٹی دے ہاتھ پیلے کر دے، بھائی اوور ٹائم لگا دے نے راتوں نے جا کے کہ میں اپنی بہن دی شادی کرنی ہے، اس سید عالم نے سکھایا نا۔ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ دینا بتیجی ایک دن ملا نائیاں تے انہاں بڑا بریک جا دوپٹہ سر تے لیا، عائشہ نے دوپٹہ پھاڑ کے نا تے موٹا جا کپڑا سر تے دے کے فرما بیٹی کپڑا موٹا سر تے رکھے رکھے فیضان نہیں مصطفیٰ، حضور نے ایک صحابی نو کپڑا دیتا بڑا باریک سی، ایک صحابی نو دے کے فرمایا اپنی بیگم نو کہ کپڑے سی لو، اور ٹورے تے حضور نے فرمایا ٹھہر جی یا رسول اللہ، فرمایا اس میری بیٹی نو آکھی کہ کپڑا باریک ہے جدو کمیز بناوے تے نیچے استر لگا لگا، حیا دا تاجدار میرا نبی، گھراں چا بیٹھیاں بیٹیاں واسطے بھی اہتمام کیتے جا رہے تھے، میری ملت دے نوجوانوں میں نو واقعہ میں نہ سناما تے میرا موضوع مکمل نہیں ہوندہ، میرے آقا علیہ السلام مدینہ دی گلی چ جا رہے تھے، سونا جا نوجوان ملیا جدہ نام دہیہ قلبی، علامہ بدر الدین عینی رحمت اللہ علیہ فرماد نے ایڈا سونا ہے کہ چہرے تے نقاب رکھ دے کہ کوئی عورت حسن ویخ کے فتنے چ مبتلا نہ ہو جائے۔ علامہ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ فرماد نے کہ اتنا حسین کہ جڑے قبیلے جو گزر دا اس قبیلے دیا عورتہ دروازے پیچھے چھپ کے دا رستہ اڑیک دیا کہ کدو گزرے تے ویخ لئیے، 700 افراد قبیلے دا سردار ہے، پھلان دے باغان دا مالک ہے، اپنے علاقے دا چودری تے نمبردار ہے، سونا لگا میرے نبی نو، رات نو نبی پاک نے سجدے چ دعا کی تھی، عرض کی تھی اللہم ارزق الاسلام دہیت قلبی، عرض کی
کی تھی ایڈا سونا بنائی تو دوزخ چ ساڑن لی بنائے انہوں میری غلامی عطا کر میں جنت دا وارث بنا دے رات نو دعا کی تھی سیدھی داہیہ قلبی دے کلیجے چ جا لگی صبح داہیہ قلبی رون دے نبی پاک دے قدمہ چاہ گئے عرض کی تھی یا رسول اللہ میں قبیلے دا سرداراں تے مدینہ کریم دے نواح دے اندر میرا گاؤں تے میں اتھو آیا تے میں نو پیغام سناؤ جڑا اللہ نے دے کے بھیجے نبی پاک نے خدا دی وحدانیت اپنی ختمی رسالت دا اعلان سنایا داہیہ قلبی نے عرض کی تھی سونیا میں کلمہ تے پڑھ لما مگر میں گناہی نے کتنے اللہ نے معافی نہیں کرنا نبی کریم نے فرما تو میرا کلمہ پڑھ میرا رب نال ایگریمنٹ جڑا میرا ہو جے رب انہوں کچھ نہیں کہندا انہیں کلمہ پڑھیا تے رو رہے حضور فرما ہن کیوں رونا ہے عرض کی تھی یا رسول اللہ ایک گناہ ہے اللہ نے معاف نہیں کرنا میں نے یاد ہے فرمایا گناہ سناؤ عرض کی تھی سید العرب والعجم صلی اللہ علیہ وسلم میں جڑے قبیلے دا سردارہ سی پتر پال لینے تے بیٹیاں زندہ ہی دفن کر دینے تے میں اپنے قبیلے دیاں 70 بجیاں زندہ دفن کر کے آیا نبی کریم زاروں کی تار رو پہ جبریل آکے عرض کی تھی سونیا اللہ فرما دے نو کہہ دیو کہ پچھلے گناہوں دی معافی ہے آئندہ نہ کری معافی مل گئی داہیہ پھر رو رہے حضور فرما ہن کیوں رونا ہے عرض کی تھی یا رسول اللہ عجیب ایک گناہ یاد ہے اللہ نے او نہیں معاف کرنا فرما او بھی سنا عرض کی تھی سونیا میرے گھر بچے دی ولادت دا ویلا سی میں ہندوستان دے دور کسی ملک چتی گیا اپنی بیوی نو کہہ کے گیا جب پتر ہویا تے پال لویں تے بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دے یا رسول اللہ میں چلا گیا تے کئی سال دے بعد میں گھر آیا تے آ کے دروازہ کھٹکایا ایک چھوٹی جی بچی دروازہ کھولیا تے میں نے پوچھ دیا تو کون ہے میں پوچھا تو کون ہے انہاں تیاں نو پیوں تے بڑے مانوں دے نے کدے غور کیتا جے کو بھائی اپنی بہن جھڑک مار دے وے نا تے وڈیرا جب باپ تڑپ کے کہندا خبردار میری دھی نو کو جھڑک نہ مارے اے تہاڈا کچھ نہیں کھاندی اے دا پیو اجے جوندا ہے اس ویلے سن کے دلیاں دے مان پیواں دی ذات تے بج جاندے نے جوانوں عید دن بھی آ جاون نا اے بھابیاں تو ڈر دیاں بھائیاں کل کپڑے نہیں مانگ دیاں بڑھے باپ کل مانگ دیاں کیونکہ دیاں نو پتا ہوندہ ویر انکار کر لیں دینے باپ دیاں نو انکار نہیں کر دے او بیٹی نو اپنے باپ تے خورے کنہ کو مان ہوئے گا جنہیں اپنا باپ جے وکھیا بھی نہیں پر جدو داہیہ قلبی پوچھا نا تو کون ہے او بچی اپنا نام نہیں دسیا کہنے لگی آنے والے میں اپنے ابو دی بیٹی ہاں میں بابا دی بیٹی ہاں میں سے گھر دے مالک دی بیٹی ہاں عرض کی تھی سونیا میرے لباں چو نکل گیا جب تو گھر دے مالک دی بیٹی ہیں تے گھر دا مالک تے میں سے گھر دا مالک ہاں عرض کی تھی کملی والا میں نے آکھیا بچی لے میری لتھا نو جفا مار لے آؤ تے رو کے کہن لگی بابا کتے ٹر گیا سے میں تے تیریاں راواں ویکھ دی رہی ہوں بابا میں تینوں باجاں مار دی رہی ہوں عرض کی تھی سونیا بچی نو دھکا مارے آؤ اپنی بیوی نو پوچھیا کون ہے او دی ماں نے ہاتھ جوڑ لے تے کہن لگی دا یا مرینا تیری بیٹی اپنی ماں دی جان ہے عرض کی تھی سونیا بچی دی صورت میرے ناول مل دی ہے انی پیاری بچی میرے خون کھولا مارے آؤ دل کی تا بیٹی نو سینے لا لما پھر خیال آیا لوگا نے آکھنا ہوئے ساڑیاں دفن کردہ رہے آئے اپنی نو سینے نہ لگا کے رکھے آئی عرض کی تھی سونے ہم اپنی بیوی نو یا کہنو تیار کر میں نو دفن کرے آما کو میں نو بیٹی دا باپ نہ آکھے عرض کی تھی سونے دی ماں نے ہاتھ جوڑ لے تے قدم پھڑ کے کہن لگی دا یا مرینا کہ دی ماں مر جائے گی عرض کی تھی سونے بیوی نو دھکا مارے آؤ اپنی بیٹی نو لے کے جنگل والے جاؤ رہے آؤ وہ بیٹی راج میرا منہ چم دی ہے
مینوں پیار کر دی نالے کہندی ہے بابا کتے ٹر گیا سے میں تے تیریاں راواں ویکھدی رہی ہوں میں تینوں واجاں ماردی رہی ہوں جدوں لوگاں دے باپ اپنے پتراں نال پیار کردے رہے نے میں تینوں بڑا یاد کردی رہی ہوں بابا بڑی دیر نال آیا ہے میں کدے نانکے نہیں گئی آجا نانکے چلنے بابا پردیسا جو آیا کھلونے لے کے نہیں آیا آجا بازار چلنے بابا کھلونے لے دے بابا نویں جوڑے لے دے عرض کی تھی سونے میں بچی نل بول دائی نہیں کملی والی آج جنگل آیا بچی نو دھوپے بٹھا کے دی قبر کھود رہے وہ بچی اپنے دو پٹے نول میرا پسینہ صاف کر دی ہے مینوں پانی پلان دی ہے نالے کہندی ہے بابا شامیں آ جاؤ بڑے سالاں دا تھکے آیا ہیں آجا گھر چلنے عرض کی تھی سونیا میں بچی نل بول دائی نہیں اولادہ والے ہو ادھی رات ویلے اج بھی باپ کرے آوے پتر سو جاندے نے اج بھی دھیاں پیواں دیاں راواں اڈیک دیاں نے اج بھی باپ کرے آوے کوئی نصیباں والا پتر سینے لگ دائے اج بھی دھیاں پیواں نو جپے مار لیں دیاں نے عرض کی تھی سونیا قبر تیار بچی قریب آئی نانو قبر جو دھکا مارے بچی دیاں چیخاں نکل گئی میں مٹی پاندہ رہے انہیں نکے نکے ہاتھ جوڑ لیں کہ رو کے کہن لگی بابا مارینا میں تے تیریاں راواں بیخ دی رہی ہوں تے بابا مارینا میں تے تیریاں اڈیکاں کر دی رہی ہوں تے بابا مارینا کہ میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آواگی میں بابا مارینا میں کھلونے بھی نہیں مگدی بابا مارینا میں جوڑے نہیں مگدی بابا مارینا میں ناؤن کے بھی نہیں جانا عرض کی تھی سونے طرف نہ آیا میں مٹی پاندہ رہے ہوں بابا بابا کر دی رہی عرض کی تھی کملی والے آؤ او دی آواز آج بھی میرے کرنا گونج دی ہے میریاں راتہ دی نیند مک گئی میرے دنہ دایا رام ختم ہو گیا آج بھی کرنا دیاں بابا بابا دیاں بازائیوں دیاں ہونے عرض کی تھی کملی والے آؤ بچی جڑ بڑے ہوندے قریب آئی انہیں نکے نکے ہاتھ جوڑے نے کہن لگی بابا اے بھی نہیں کہندی مارینا تیری بیٹیاں مار جاؤ پر جان دیوار دس جاؤ میرا قصور کی ہے عرض کی تھی سونے طرف نہ آیا نہ مٹی پاندہ رہے آؤ او بچی ترلے لیندی رہی جڑے ویلے دفنوں دے قریب آئی انہیں آسمان والے بیکھے آؤ کہن لگی نیلی چھت والے آؤ انہاں بیٹیاں نو پیدے کیوں کرنا ہے کدوں تک مردیاں رواگیاں اے دھیاں لئی پردیس بے بابلے تے پتران لئی جاگیران چپ رہنا مو کچھ نہ کہنا اے دھیاں دیاں تقدیران عرض کی تھی کملی والا بچی آسمان والے میں کھیا کہن لگی ربا میں سنیا تیرا ایک نبی آنا ہے انہیں آؤ کے بیٹیاں نو سینے نال لاؤنا ہے کہن لگی بے آنا والے آؤ ذرا جلدی آ جاؤ دھیاں مر چلیانی عرض کی تھی کملی والا بچی دفنے ہو گئی میرے آقا نہ روئے سرکار دی داڑھی مبارک ترے ہو گئی صحابہ دھڑا مار کے رو رہے کسے آکھیا دایا چپ کر جا کیوں پیا نبی نور لانا ہے میرے آقا نے فرمایا دایا ایک باری پھر اس بیٹی دی گل سنو جڑی محمدیاں اڑی کہیں کر دی ٹر گئی
نوجوانوں سرکار نے فرما سنو جڑے بیٹیاں نال پیار نہیں کرتے فرما جنہوں رب دو بیٹیاں دو بہنہ تین بیٹیاں ایک بیٹی دے متعلق بھی صحابہ فرما دینے جے پوچھ دیتے حضور نے ایک دے متعلق بھی کہہ دینا سے کہ پال کے جوان کر کے شادی کر کے اپنے گھروں نے بیج دے فرما جنت میرے اتنا قریب ہوئے گا جوے شہادت دی انگلی تے ناز دی انگلی ہوں دی انہیں بیٹیاں نال پیار کریا کرو تے بیٹیاں نے بھی اسلام دا اے پیغام ہے اپنے بچ حیا شرم اور رسول عربی صلی اللہ علیہ وسلم دے دین دی پاسداری رکھو وہ بیٹیاں جڑی ہیں اسلام آباد جا کے مارچ کر دیا عورت مارچ وچ کہہ دیا میرا جسم میری مرضی تے اسلام دے قوانین دا انکار کر رہی ہیں انہاں بیٹیاں نو بھی یہ پیغام ہے کہ اے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والی بیٹی تو ویخ تیرا کی حال ہوندہ سی تے ویخ تینو مصطفیٰ نے مقام کیڑے عطا کر دیتے نے تیرا ہر روح بھی معزز تے محترم ہے تو ماں تے تیرے قدمہ تھلے جنت ہے بیوی ہے تے جنت دی بہترین ساتھی ہے تے جے تو بیٹی ہیں تے جنت دی راہ داری تے ٹکٹا ہیں جے تو بہن ہے پھر بھی رسول اللہ نے تینو جنت دی ٹکٹ بنا دیتا ہے تیرا ہر روح بھی معزز تے محترم ہے معاشرے واسطے گرامی قدر حضرات اس سارے بیان دا مقصد ہے کہ اپنی بیٹیاں نال پیار کرو رسول اللہ دی سنت سمجھ کے کرو ایک قیامت نو دوزخ دیتے تو ہاڑے درمیان کھڑیاں ہو جاون گیاں اپنے بابا نو دوزخ چ نہیں جان دین گیاں یہ نبی پاک دے فرمان دا مفہوم ہے اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ چ دعا اللہ میری تواڈی حاضری نو قبول فرمائے ایک چھوٹا جا اعلان کل 12 مارچ بروز ہفتہ بعد نماز عشاء ڈیرہ محمد علی بھٹی گاؤں چندرائے چنگی امر سیدور لاہور دے اندر کل پاکستان عظیم و شان محفل میلاد مصطفیٰ جس دے اندر پورے پاکستان دے تمام سناخان اور انشاءاللہ میں بھی حاضر ہوں گا 10 عمرے دے ٹکٹ 4 عدد موٹر سائیکل اور 5 غلاف کعبہ دے آپ بابا تحائف بھی نے تمام بابا اگر کوشش کرو تے شرکت فرما سکو تو ضرور شرکت فرماؤ